توجہ شروع او دے ناتوں میں گل کرنا چاہنا تے مسئلے اے سارے میں حل کرنا چاہنا جو لا ریب پھلاں تے کلیاں دا رب جو نبیاں رسولاں تے ولیاں دا رب خلیل ذبیح تے موسیٰ کلیم او سارے کریماں تو وڈا کریم او سارے کریماں تو وڈا کریم او سارے کریماں تو وڈا کریم جیڑا اونوں لبے بھائی زبیر صاحب جیڑا اونوں لبے ضرور اونوں ملدا جیڑا اونوں لبے ضرور اونوں ملدا او دے حکم دے با جو پتہ نہیں ہلدا ہوا او دے ورگی چلا کوئی نہیں سکدا پانی او دے ورگا بنا کوئی نہیں سکدا او دی شان اقلاں تو بہتی ورائے مثل جیسی کوئی نہیں او ساڈا خدا ہے مثل جیسی کوئی نہیں او ساڈا خدا ہے مولا تیرے راز انسان کی سمجھے تیرے راز و انداز نادا کی سمجھے تو پتھر جو چشمے چلا جان دائیں تو پتھر جو چشمے چلا جان دائیں تو پتھر جو چشمے چلا جان دائیں تو دریان سہرا بنا جان دائیں پیغمبر دی بولی لوا جان دائیں تو مچھلی دے پیٹ بچا جان دائیں تیری شان دی کوئی حد نہیں خدایا تیرا حکم ہو سکدا رد نہیں خدایا اگلی گل تے پوری توجہ تیرا حکم ہو سکدا رد نہیں خدایا کدے کان کیتے سارا کھلارا اچانک ندا آئی کہ خاموش ہو جا نظر نیمی کر لے تے ہاتھ بن کھلو جا سارا کھلارا میں جس کان کیتا ہے انہوں میں دو جگ دا سلطان کیتا ہے مل کے ہاتھ اٹھا کے ذرا کہو سبحان اللہ اس سارا کھلارا پوری کائنات بنائی تو محبوب تیرے واسطے اس سارا کھلارا میں جس کان کیتا ہے انہوں میں دو جگ دا سلطان کیتا ہے پوری توجہ میں پہلے محمد دا سامان کیتا ہے تو مڑ اپنے ہومن دا اعلان کیتا ہے میں پہلے محمد دا سامان کیتا ہے تو مڑ اپنے ہومن دا اعلان کیتا ہے محبوب اپنا دنیا تے نگران کیتا ہے اے میں مومنہ اتے احسان کیتا ہے کیوں کیونکہ فلک خوبصورت سجایا نہ ہوندا کسے شہدوی اتسایا نہ ہوندا نہ عرش کرسی چند تارے شب و روز دے اے نہ ہوندے نظارے نہ جن و بشر نہ کوئی پرندہ حیاتی مماتی نہ مویا نہ زندہ نہ حوران دے کسے نہ آدم نہ حوا نہ یعقوب یونس نہ یوسف زلیخا نہ تختان تے تاجان دے سلطان ہوندے نہ محلان دے والی نہ دربان ہوندے نہ ملدی کسے نو کدے زندگانی ہوائے نہ ہوندی نہ ہوندائے پانی نہ عرش و فرش نہ خاکی نہ نوری نہ عرش و فرش نہ خاکی نہ نوری زمانے دے کچھ بھی نہ ہوندا ظہوری کسے چیز دا اتسایا نہ ہوندا کہ رب نے محمد بنایا نہ ہوندا کس کیسے کے لاؤ نارا